لوامی زلیخا لو رأین جبینہ لأثرن بالقطع القلوب على الید مصر دیا عورتوں نے کیا حسن دکھا اللہ کریم نے اپنے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کو حضرت یوسف علیہ السلام نال ملاقات کروا کے سفر معراج دے اندر اے حکم دیتا ہے کہ او میرے پاک پیغمبر یوسف میں تہاڈ کائنات دا ادا حسن عطا فرمائے آج او ہستی نال تے شخصیت نال ملاقات کرو جے کو میں کائنات دا تمام حسن عطا کیتا ہے ای موقع تے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں لوامی زلیخا لو رأین جبینہ لأثرن بالقطع القلوب على الید مصر دیا عورتاں نے تا یوسف علیہ السلام دا پورا حسن دیکھ کے انگلیاں کٹ بیٹھیاں اگر وہ عورتاں میرے پاک پیغمبر محمد رسول اللہ دے چہرے انور تے پیشانی تے متھے تے آئے ہوئے پسینے دے قطرے کو دیکھ گندیاں انگلیاں کیا گردناں کٹوا لیندیاں یہ توجہ ہے جو بیجے رضی اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال ایمان دی حالت دے اندر جڑدا گئے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ دے حسن کو دیکھا گئے ول پرواہ نہیں کیتی ظلم تھی پرواہ نہیں کیتی وطن چھٹتا پہ پرواہ